السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. وبه نستعين إنه خير ناصر ومعين. اللهم أنجني بالهدى والهمنا التقوى ووفقني للتي هي أزكى. أما بعد، حضرت روزدار علماي عالمين مستقبلتسمز Çöz gör Ummul Mu'minin Hazreti Hatice Selamullahi Aleyhis'in vefatı münasebeti Hazreti Teselliyet Karan. Ben de babet ve kuşi ve saadı sanacağım ki az duhus ağam tabi mehkil huneyni kalbdan 20 perverdiyar-ı alemen Sen bu ziyade ihtimamı kur. Sur-i Hamd Kur'un Müslümanız terkir kanı kadar ki hemşe bu Sur-i Hamd kur. Sen mi intihad et sabah işe? Namaz şenli Sur-i Hamd kadar ki ila salata Allah'a Atmışız, içtimi tur bir kudası bizde ben kudası bak işi çığın ibadet kanan, işi çiğ mazlına. İyyâke na'bud ve iyyâke nesta'in. Eğer sen fırada parun, kumiyiz ona sonra namaz bırak, sen çatı sesi parun. İyyâke a'bud ve iyyâke esta'in. Bu işe çiğin ibadet kanan, bu işe çiğin ibadet kanan. Belki, eğer fırada dersi, kumiyiz onu dersi namaz bırak, sen çatı sonu. İyyâke na'bud ve Bu ayetin düştüren fikri Parverdigar-ı Alem çok hemşe Pani için formu yadırna Filar Cemal Bu cüz Mecmu-i Cehani Tehrib Mazhab-i İslami yani Alemi Meclis Birey Tehrib-i Mesalik-i İslami Numayi dedi. Üçü Veli Emr-i Müslümin Hazreti İmam Kamre-i Şehmi-i Sabbara İslami inkılab ki kamyebi pat Üçad İmam Khomeini Rizvan ve Tevelli Gördünatı üç kaçı ahimiyet geç Üçad Ayin-i Asasi Abram Ayin-i Asasi Esmaz Kazi Ani Brum Tuhuz Tehti Sarkari Mazhab Yuvan Cahkari Maslak Yuvan Üçad İslami inkılab kamyab ko Ayin-i Esmaz Avlakını Mazhab-ı Hakk-ı Ca'fari-şu Mulkuk Resmi Şehit Aydullah Beyişliyen Dokun'a Kesa İmam Khomeini'ye Bananus ki iş İslami İnkılap İçen aksi Mutabık Tavan ki Yakinen son iman şu Mazhab-ı Ca'fari-şu han Mekar tutu iman şu Malikiyesli Maliki-şu Şafi-şu iman Şafi-şu han Mekar eğer esi resmi torpar sahip karo go işi sırf sonu yurt, işi Caferi mulk, işi Caferi hukumat. Her masalaya kısmını şey teyresti, naramti olama asan ve içsani olama kuruk ehticaj. Yukus musibet bu. Kolbişle gaya esneyemi hukumat aysin. Aşağı Hazreti Leyla Selam'ın patı kolbişle iktidar. Bu intişan esi hakkı spirit değil. Cezvarınız kafetini yaptı. Adilin hüsbünceye işgi. Aşıdan ki tercüme ne kadar gez ki? Resul Musalman, aşk İslam iş tercüme ne kadar. Ne ki maslak iş tercüme. Akber ku nizam. Olma gizit değil. Öcü zaman ne? Mazhabi hak kaçını yapın cahiri ki? Gargı öcü zaman ne yapın? Akhir olsun ki veli amrıs av erca dini veli fakiyes kun ki su gayri مسلحال کی کیا پجے اس کا امام خمینی رضوان اللہ تعالی فرمو کہ اجدا بیشتی سن موقف شو صحیح مذہب جعفری حقی ہی نہیں لکھنے کی رسمی دین شو جعفری مگر حقی ہی نہیں لکھنے کی اس کی اسلامی حکومت یا اتنوں سے تو تھی حق جعفری دی تو تھی مالی کی تو تھی شافی تو تھی حنبلی دی تنی اگر تن تو ممکن اس ایران اس مزو چھو اہل سنت تو یہ چاہ ترقی ایمان سوائی کرن ویلیم کرنو شو سشان تیمون چودھان شکل ویلیم خواب شو
یمن سوایت نمی‌کنه. دنیا کس کلی کونس منشون حتی ایت زن فار مسلمان این سنیس یچو مسلمان ملک اس منشون مسلکی طور پر دیتا سیاسی طاقت اتا ایران اس منشون ایت سنیس ولی فقیشو امس ولایت چھ سوی ولایت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان چی ہوئی کہ اس پر چھو حکم خدای سن انسان اس پر ہیکنی انسان حکومت کری تھی بلکہ خدایشون حکم ہے کہ خدایشون اس بند اس پر مرکز گیسے اس لیے اپنے نظارت کرن بول گئے سے آسنون سو یوزن یہ قائد اسلام ایلوک مہر آئیس استاد ہے تنشے ولی فقیمہ یعنی یہ چھو ایتن نرزن کہ یہ شرعی عمل گسان رسالت مابسن دیا احکامات مطلب کی نہیں کیس کہ یہ ولی فقیشون معصوم دینے سے بھی غلطی گیسے لذا چھ علماء امس پر نظر تھئی امس ہر حرکت امک محاسب کران کی اچھا این شریعت کی میں نہیں تک چھ تک علماء دی مجلس منا مجلس خبرگان آج مجلس خبرگان اس مز اگر آخ نفر شک کو اظہار کریم کہ مش باسان یہ کیسا این ولی فقیان کور اچھون شریعت کی ہیں ولی فقیہ سنز کریڈیبلٹی سے ختم ہو گئی ہے ساتھ کر میں اس خبر کا اعلان نکن کہ پانوں ایمان بچوئے ہو جس نے میں انسنز اطاعت کے آتھ مجلس خبر کا اس میں سنن ہے صرف آتھ شیئر سنی علم بلکہ ترت سنی علم اگر تم اب کوئی شک کوئی ہوتی ظاہر کہے نا میں کوئی شک انسن سر اختیار آتی یتھے کنۍ امام خمینی رضوان اللہ علیہ جس گۄڈنیتھٕے اہمیت دوٚپُن شی چھُ حضرت چھُ أسۍ چھِ اُمتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم شی چھُ دپان حضرت سٕنٛز ولادت سپٕز سدا رۄپیہِ دۄہ سُنی چھُ دپان باہ رۄپیہِ دۄہ أسۍ کۭتیاہ کنجوٗس چھِ أسۍ ہیٚکان نا باہہِ پٮ۪ٹھ سدٲیمِس تانۍ ہفتُک ہفتے منٲیِتھ یہِ کوٹے اتھ منٛز کُس لڑایہِ ہُنٛد چھُ تو ہفتے وحدت داغ بے سی ہفتے وحدت اس مینیج کران تم کر پہ تنظیم ہن شکل اختیار یت زن ات گئی بحث پہ گو فائنل نمتس من تقریب نام مجمع جانی تقریب مسائل اسلامی تقریب کیس کیسا اس یہ تہ اشکال کریں تو علماء کران نسا کتھ کن گژھ وحدت نسا اتحاد گژھ اتحاد چھ اتحاد چھ کرن اتحاد چھو کرن کی بلکہ کم سے کم قربت تہ ہیکو کر اس کر قربت آتمن سن نہ کلمی بحث کرنے گنجائش نہیں چھ عقل تی حکم یہ کران کہ اگر سن غیر مسلمان اس سے چھ انسانی لحاظ تم سے قربت چھ مسلمان اس چھ گنجائش کی سہ کہ قربت اس نش اس کی لذا عالمی سطح پہ یہ کات یم سات یمن محفل علماء ہر ورے تہرانس مز پور دنیا علماء یوان جمع یم تتن پنن افکار و تجربیات برہ کن تھو تمیک یس خلاصہ یہ منشور کہ اگر زن ونان اتحاد کو ذریعہ آ کر اگر اس ونان اتحاد چھوٹ جا اتحاد کت مز کرن کت کن کرمو علماء یمن نکاتن پہ اتفاق رائے کورمت کہ اگر اتفاق کرن کت کن کر مجھے شرف سپدو ترے وری گئی مے نمائندگی ژورمس وری ژور وری گو شروع ہندوستانس مز کور مے شروعات امش یہ کیسا ماحول اسک بنومت مے اس اہل سنت علماء ووت کہ دیوبند شریفس مز تہ خلاف ات کن ماحول یوان بنا اتھے کن ات لباس مز اکس طالب علمس شیخ علی بنائی پہ تمس تین سوال کر تم جواب دان تو ات کن بڑے ذلیل گسان طالب علم نش شیخ علی مل ہے مے شوق دیوبند شریفس ون امی تقریب کے حوالہ گو مے زن دارالافتاء
رئیس شد ات میشی گوبر دوستن تیم میشه کانفرنس من شرکت کردم میشه بیلی ما گیر بنشی دومن سی ایتر میدست بالکل بیلی بگوش مگر انصافاً یکی سام می اچھو سن اخت شیر درجه استفاد تاکی کس کنی علماؤں کس قدر کر تمام علماؤں سے کرنے ملاقات طلب علم سے کرنے انٹریکشن یا حدستان کیا سن تمو تو اگر تو ود جد ایدن تراؤ تو جعفری تھیولوجی ہون سینٹر تراؤ تو شیر دی پارا نیت یہ آگے مرکش دوری دوری آسان کی مدھے کہیں پوت رجمہ دوز بر مولانا بنامی سب اس خدمت اس میں نماز جمعہ سے شرکت کرا دنے تا تین دیمانیوں میں یہ اگر زن میں جو یہ تحقیقی طور پر آتی یہ کرمود یہ تار کار پر شک شروع کرمود کہ نو نوز دوشی شی خون کرا دنے سنی سنی اس چور ہاتھ وری گئی بنو تان پرسونا تایی یمن چون ہاتھان ورین مز کتان شیعی سنیان ہم قتل چو گمود کتان تھانن مز شا آمد یا فائر داری کرنے کتان عدالتن مز شکی ہے شان بر تاسم شدیر مز روزا آن سی کہنات کیا مجھے یا فیا فیا شو خوانا یا روی بسا ہے ہر جگہ ہم یا یو کوش ایسا ہے مزر پتر پتر پاوٹ یا ایسا شمیر یا روی بسا یا ایمی چیم شیشن چھا حقیقت کی نہیں مگر یہ میں تاقریر کی برکت گوچی کرجو رہا کیسی کی مکان آسی ایمان مانی من انسانوں سے احتیاط کرا اسے کہ بوز میں کیرل آسمان شو جناب ابو بکر مسلی یار سر سک متاثر شیئن ہیں اصلا تمیز اگر پنیات یہ موقع شیئر زبا کرنے سو زائن بولی ملکہ نتے لیش مصاب سے دل بھی کیا بولا یہ جو میں زار باکران سارے نشان کا ہو مگر تمیز جناب اس نشبہ گرسی کی مس نبو کا سلام کر یہ چھو انا میں بوز پات کی کیشن میں دیوان گس دبو نیشن پائیں چھ لوکل زبان کرنا میں تو بیشتر کہ نا عربی سے تو اپ بیس کرو نو دو وہ بوز نے میں تقریبا کی مزہ میں بھی تھا شی سنی تھا گیس نے کہ شیر نس نیچے اسلام شاہد بڑ شخصیت حضرت علی اس کی شی حضرت ابو بکر حضرت علی گیس نے پانے جمع کی مگر یہ وقت زائد ہے ہیں یہ میں ساتھ میں یہ ہوئی ہنسی کا پرو کی حضرت ابو بکر تھے حضرت علی کیا کو اس پانے ان کرنا کیسے آپ بڑ چیز جسن اختلاف اشکات چھے ایمین میں ہوتر نماز جمعہ سنس اعتزال کے یہ تندی کرنے کو علمان بروکر انتہی مقتذکر کہ شیر چھو صرف امیر معاویہ یزید اس کون کون اختلاف تھا تو شدید اختلاف مگر تمن چھ احترام کران تیل تو ہندی احترام نہ کی شمانا کی نہ ہم شمانا امیر معاویہ یا حضرت یا وغیرہ کیا احترام کی نہ اہل سنت نہیں احترام امام خامنه‌ای فرمان اهل سنت نزد مقدسات روز توهین کرو چه اگر زن حتی این آب گل کنه پان یزید است رحمت الله اگر زن اهل سنت یزید است رحمت الله علیه من استیوان رحمت الله کسی که حساب کتاب چون سطح نهایی چی خدا است اشما مشون بوسا هر کس با نسبت امام از روبه جواب دو خوش مشون بوسا امام نور است ای من یه دو نام را کی امام نار است ای من یه دو نام نار از این میشن حق بنان کی بگر ایتن قضا یمیس یزید پنون امام چو قبول تن سویشن سوی امام مبارک یمیس حسین پنون امام چو قبول تن سویشن سوی مبارک یمیس معاویه پنون امام چو قبول تن سویشن سوی امام مبارک یمیس علی چو پنون امام قبول تن سویشن سوی مبارک ایتن چلے ایسی دست بگیره بان کسنی ضرورتی 90% خود زیاد مشترکات چھو مسلمان ہو 10% چھو اختلاف 10% بود کام اور ہمیں اختلاف کی چیز دی ہوئی تو علماء کے بہتر ہی تو نہیں کہ اگر زن یہ وضو کران چھو شی الال مرافق الہ کو تو ہی بیان کرد کہ الہ مانے چھو معت
ایلا یہ ہے تھی او تائیں تھی پوچھیں بھی باس و اگر زن شیر چو کران یہ ہے چھ سنی کہا او تائیں یہ الاس پر چشی سنی تقسیم کچھ علمی کر اچھ احترام کی نظر دن کیسے ہن چھو پات کرنی علمی دلیل روکن تھائیں یہ چھو پات کرنی علمی دلیل تھائیں یا مثلا یو ای حضرت خلیج صلی اللہ علیہ وسلم بارس من شیر کری دیلن یم ام المومنین حضرت سید انسو ولی زندگی کرد تم سندی زبان چنه سهای ستن ما سات حدیث دنیارا یل زن حضرت ام المومنین آیشن ستای ولی کود اگر زن کس گی حضرت خلیج سید زمان اسمانس اوز اکوی زوج حضرت سنز تن اس پات راس متعدد از غارج تو اگر زن حضرت سنز متعدد از غارج هند میزان کرو تقریبا اک وری آسی ام المومنین حضرت آیشن حضرت نصیب کرو تو اگر زن اس یم کت کرو کو یم تو شیر گاید کیا کری باز روک نفر اک پر کیا یک کوئی لگا یم کیا کری اس فکری زس حس حدیث کیا چی سات حدیث کیا چی سور کیا چی یا حضرت فاطمہ زہرا سلام اللہ علیہ یسن حضرت سید سید اللہ زیدہ میں ہے انسان کیا ہے شمال پر صحیح جیس اگر اس سید امام ہم پر لانچو سور حدیث کے میں تیات میں سید رہے ہیں آپ پانس فاطمہ زہرا سلام اللہ مطلق آپ چو حضرت اس مطلق غلط یہ چیئے نہیں نہیں کہتے ہیں ایدن کیا کریے اس طرح یہ تن بہتان شیمانی من خلفائے راشدین ان شیمان توہین کرنے یہ چھو کس اس کے انسان اہل سنتن مز دہشت گرد چھ اہل تشریع مز دشت دہشت گرد اس کے اہل سنتن مز زر خرید غلام چھ اہل تشریع مز دشت زر خرید غلام یہ مزن سنی بات لگئی دین سیری ناو کرام چھ یہ ساتھ حضرت علی علیہ السلام سوری مخلیف سوری مخلافت چھو قبول کران یہ زن تنسات چھ سکھوڑیو امام ہوس تو چھو شاید بلائیت علی مرتضی اسمانا اتنا چھن کان تردید کی یہ سات حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ شوران منتخب کر حضرت علیہ السلام مسلم ساتھ بلدو کی امام یہ سات دوئی منتخب سبرو حضرت علیہ السلام مسلم ساتھ بلدو کی امام یہ سات ترئی منتخب کو حضرت علیہ السلام مسلم ساتھ بلدو کی امام یہ سات حضرت علیہ السلام پانچ سوری مخلیف منتخب حضرت علیہ السلام مسلم ساتھ امام ات حدستان یو زن مینی یم چھ توہین کران یہ چھ بہتان یہ چھ سازش ات چھ کہنی تہ حقیقت عرض کرم حتی ایتن زن لڑائی سن سو کر گیز کے امیر معاویہ کر چورمس خلیفہ سی تہ بڑیس امام سی تہ لڑائی اس چھ جواز کے نسا امی سی چھ لڑائی پوچمس خلیفہ سی تہ کر امیر معاویہ تو دوی میسی امام حسین مجتبی علیہ السلام سے چند قرون میں نسری اشی لڑے یزید کور امام حسین علیہ السلام سے جان اشی لڑے مگر یہ کہ زن اشی امام سن حکم چھو اگر زن اہل سنت من احترام کی نظر سنا مت کرے اعتراض دے اشی سن جواز یہ مطلب ونجی سکا قبر مبارک بار بیم سات کن جائے بنان ہوسوس ہندوستان اس مز باسو میں کئفی کام کر مگر کیا سکور گیل کس کیا اس کن پانے کشیر مز کی ہی ایس کچھ چھل پائی گی کور پاس پیٹر اک کوشش تنہا عالم دین یہ تحلی سنتو مز یوز زن میں انی آلوکو دلت جان سے آشک شو میر بازی عبدالعزیز یہ چون کہیں سنی آپ علی مدین یہ مستن تقریب کرنا اور ساری علی مدین تنظیم امزن شبائی جی این سالوران نشبوں ساری کو بڑھ بہتر یہ چیز ضرورت کیش کرو من عملی طور پر یوزن میں میر بازی عبدالعزیز سب اسمان سجاز موش این ٹرولی کے لیے سوڑے کے لیے مرے انتحاد آشے اسی گوڑے پر نہیں تراؤن بھی ویزی ویزی میچ کو تہی رسان یمن نسبت مگر یمش میں ہر ویزی تک تذکر دیوان یہ کار چھو ممکن ام ساتھ یم والد سبندوس ہی ممکن
اشی ضرورت یہ ہے کہ عملی حرکت کریں امی تاثیر شو قطعا میرا یہ کہیں زن بوشی سڑا بزر مشکور یہ موزر کیسا عالمی مسائل کو نشار کرتا اصل ضرورت ہی نہیں یوزن بنی کینس سایر کھوت زیادہ ضرورت ہی اتحادی سوچی یہ ساتھ اسلامی انقلاب کامیاب ہو ایران اسمانس سیکولر نظامن اوس تیوتہ اعتماد مسلمانن ہند دور روبت امس اوس نہ وین کیاز کہ یوزن خلافت سلسلہ تاپس خوبی آسا خامی آس یمن شرائطن مز دوس مگر اخ موٹ اوس یم سا سو بفری ان پن آہوبن سمبول پان مسلمانن کی وین تو تمو یہ گئ در اصل اسلام شان صلاحیت یہ ہے کہ حکومت گئی گئ مگر اس ساتھ اسلامی انقلاب آ ان کی سرگ گئی گئی چھنا جعفری انقلاب نہ یو با یہ حنفی انقلاب وچ اسلامی انقلاب باقی مسلمان ملک تر مست بڑو یہ وہ کرو ہر طریقے سے جم مسلمان ناکام کرنے کی کوشش مگر یہ من چھنا کامیابی ملن افغانستان اس پر سکور انس میں تدرام نتیش کی عراق اس میں سکور نتیش جانے ان کریو کشنان عراق افغانستان ایران سے خلاف تیار مگر یہ بھی ایران کسی حق اس میں دون گئی این پت مصر اس میں اس ان ہر جائے کیوں ممکن مچھو سائر نے جائے چھو گڑھ نتی ایوان اکی حرکت کرنے کہ شیر سن زواہ کرنے سے جنس بینس گئی اگر سے یہ کہ شی جوانن گل یک دم کو بہان کو اس ڈرائیور نے لڑے اس بار بار سے میں اپ پر صحیح اگر کو یہ واضح طور پر میں سڑا گل کران کہ یہ چاسا شراک ہے چونکہ میں اسا پد پد کو ہے اس کا کمی ہے چکے ہے پاسا میں پد پد چکے ہے چونکہ کیا اہل بیت چھا غلط اس پہ تشی پاسا کہ تا جو چھنا اہل بیت محبت کہ اگر زن حضرت ابو ہریرہ سن حدیث و نقل کران علی مرتضی سن تو استوا نقل کران فاطمہ زہرا سلام رسول اللہ ان کیا شی پیش کرنا ہے کچھ سپائس ہوتا شرمند گسان کیس کی اللہ اکبر کرے پاکستان اس نس بچو ہر جائے چھ کیس کی اش امام سن حکم کہ تو ہی میں کریو کہ اس پتہ آسان کہ شو سنی کران کی مگر اگر کیو شو کہ سنی علماء کیا چھ نہیں منان کہ یہ چھ سنی بس گلو چاہیے نتی ایک دیت جائے گوز ہر جائے گوز مسلمانوں پارا چنان قسمس ٹکر کرے شیئن جو بو بو ترو ترو نفع سوزان مگر اورشن پارا چنان شی اہل سنتر رنان ریٹی ترو ریٹی سچی ریٹی بہی دوی آدھا ہی دیت رہی واپس مگر ایکیس تو اس خواہش آمد دل میں ہر کسی اس وان حقیقت آمد زی آئین ریاکشن کرن عراق اسمان سو دوائی قتل گارت گسان یم جذبہ جوان چسان مشتی دز دما زہر بار کہ اشتی تو فتوا اشتی کرو اذا کہ قتل کر مطلب اش اسلام استی کو اجازت کیس کہ یم نہ چھوڑ سنی کر کہ یم چھ دشمن سے علی کر یہ کوشش گسان یوسن مصر اس نز ناکامی ہن سبب کو سگو یہ مصرن اخوان المسلمین تو سٹھا مصیبت دل سے اسلام کو مگر یم ساتھ پور امانت تمس حوال کو یو پانچ نمت پیٹھ زہ ساس پانچ پیٹھ زہ ساس دہ ستائی کریو تکفیری جنگز بڑھ کوشش کے یم کرن کیا شنان کوارڈینیشن اخوان اس سے اخوان دور نہ کیس کے تکفیری شیو ایکسیمیس تم شیو پان سیوت مسلمان زانا باکس حکم کو پڑھ جانا الیکشن اس میں اس حکم نے تمو کار رول پیر کی مگر ایسا اخوان المسلمی اقتدار اس میں آو یہ مو کر تمو سے گوڑنی شیئی زن حرکت گئی سو گئی گوڑنی شیئی پوش ایتن شیئی آستان جو زاو تخریب کرنا علامہ شہاتا سور شیئی عالم دین آو کین بیدار دیسان شہید کرنا پیت میں ابنت شبرز دو اس کو مدعوت کرنے شبرز فضیلت من آئین تکفیری جماعت دو کھرنا چو دس سکت چو اس بوائے اس بچاؤں اس ستی روڈ آزی نفر آئے بچاؤں تین چونمہ نفر گئی شے پاتھ گروک اینیس علامہ شیخ شہاتا سن جیسا سڑکن لتنو مر شکر گزار شے
Şeyh Al-Azhar, demiş han barmalayadan, bu yukuz diyeyim şu. Şiye, şiye sınayını kırfırı sürttim, siz bana mı hukum kâşırınız mı? Bu şiyenin iktidar mı anıdır? Tati ağır takriben elhamdülillah, anıdır bu, kertim bu ehsas. Yem saatte gol netiliğini zorlatırız, ihmanız olsun, İsrail'e sürekli rıhtı çarpın. Mekat tencur Şam'ı sürekli şey oy, almiye, ki yüzden ise hakikaten samcan ki. Sab cihan vurgun bir şey var, daşat kadar hayal kadar tamamen bir çoğu dişi. Peçin şiit niye Şam'ı sürekli, peçin bu akmur. Başar hastası bana bir şey, suçunu şiit diye suçu sanıyor. Mekat tamamen bir şey, kendi şişi, yemçi İran'ı yemçi Hizbullah'sı, yemçi şiit. Tatlı olsun alama, Umti rahmetullahi aleyh. Her cumasımız olsun, bol bedel at daşetgadi khilaf. İslam'ın aşırı daşetgadi icazet devam ki. Kuruk cumasımız şehir, patr neli uyumun, şehir kirini ne pazi çahli sonra. Aslında pagat terti man fiilim çok paydı spanızda bu cahil ona. Bu sadece sönyi, sönyi esmana, şiir çiğir neydi? Şiir dağı ne karşı, tüm mancı payırız. Tüm harbuşu kanan, Lisa için ki mahur madinada tıkayıp akıl mıydı yuhun muzağır edin. Ki yeni saatte don driver'ın geyleri, imani ki don driver'ın gelsin. Asliyelik fukdan şu, yüzün gelip avgarına olman için galdi, işin hoş ayet, gelsin ki olman şanın pani. İmşin pani sıkıyır garan ki, yuhu zimu dövgün ehsas. Mekar yüzün yuhu ki nur asper vazan şu, Sıbı uyu ki, ışıl cahilin tadiye rozan ailemini ki. Adasımız, bazı rasmansız cahil karanlıkta hareket, takşivan maslak işramı. Yelzen, as os yi cahil tadiye benamu tiri kece hareket, yelzen, Mori Sob, icazet değil kıydılar. Kıydılar da kıydılar. Yutlanın pendis imam sun, imam cemaat sun, Hem masjidiz imamın icazet ayısı, to tayin geçti hareket koyun, eşi banağın maaşırı ki. İki eşi kıhın, rişkasımız hakkı olsun ladayı çayın, ticaretimiz hakkı olsun ladayı çayın, her muamrasımız gün geç ladayı. Ben maslakasını kezi, maslak işi şu işi kayamadık. Kayamadık muamrasıyla ardısı canımızı. Cennete canı mı kırıyor yurttayın, kıyın zayi. Belki babı çiz banağın, yi masjidin içtima kısın, böyle kısın, ta ki Yüzden hani fikirsen aklın işaret al karnı, hani fikir sahih hani fikir bananı zorut, şey şu sahih şey bananı zorut, or yakin muhe jo aynı kaçıyor, yim yim takrib koyuş karan, tim gasan nam namat point nam namat fiyat asın ben. Bir şart pedi. Yüzden bir yüz hırş lagaman, tu şiir aysın kıl lagaman bun, ya su sunni kıl lagaman, su aysın ne var güzel. Kesin eğer namaz güzel aysın, Deniz Aşı Korbatı ile alıp bunu kem mani doğru bir müşri namaz bırak Kuday İsmi var. Agar bir köyün lagavuz bu Kuday İsmi babamın bir lagavuz gibi ne? Agar bir food kartı bağlı iş payınız Mori Sobuk fon kıran kutsan mi keşf olun. Zorurat şey ki yaman cavanın pannen pannen dukan şu yim şu imam ıstabiye benami kim gelsin her kan hareket garip. Bab yer numarası bu yor dafes bordum. Kesin parkinsa bizi çalak. Parkin से जी चला तुझे क्या है कहना करा ओवर ना करा ये और तुमने कोई रोड तक बोला समझ अगर हम ये इतिहास का दावा करते हैं कमरों के अंदर मगर मिली जगह दाव मगर फजूल गाड़ी गाड़ी पर सजा ना आख कुछ स्टी बना जी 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 इस जन तो इसका मगर तू और करीब पांच और नहीं जा बिल्कुल मैं उठा तुम और मेरे साथ फोन कोई फोन है मेरे साथ तो बात की दाल आने का सुन मार अच्छा कोई फोन है सुन क्या देख रहे हैं फोन इस पर मोहल चुबा दो हाँ मैं अगर कोई जीए तो मैं देखा नहीं क्या होश अगर मैं की दाल धर्म की हूँ मैं की दाल जजा कर ला जरूर ना चाहने की अनुशी अलाइन कुंजेरी शे अगर लगाओ नहीं छह कुंजेरी तारा कैसे इसलिए अगर नहीं लड़े आशा तेरे तेरे कैसे हो सकते हैं वो लड़ाई है छह कुंजेरी अगर भी कुंजेरी जी देखते मस्त हो मगर यूजर इस एक्सीडेंटली यूजर इतने तहरीक का स्वाम रुचु कर मुद एक्सीडेंट स्टार्ट हो रहा है एक्सीडेंट का सांप पास का सांप हरकत का सांप ना इस्लाम शोर एक्सीडेंटल की इशु दुआ ना थायो एक ऐसा साथ में नहीं खुदा सुबह नमाज कोई को बहुत से मकसद क्या है इसमें तसर्रुफ मुझे से नमाज पढ़ूं है नमाज पढ़ूं
işin olsun ithal edelim bana, aç namazını. Yüz çarpan, pancı namazdan kastı bavucun, yüz aşağı namazı da var. Çanır. Bu aç için, kuşiş karın, her günün hareketimiz ameli pehli var. Yüzün yüz eksident de sanırım. Tayin patrı şu izle bana, ben dostum ki esra karın, en iş geri sabah şu. İttehrik burasını hazır ediyoruz, en iyi mucuk. Kuni, nadası mukaddes tahrik, hak da hasmaz oyunu. Karabanu, Pakistan'ı tahrik, Karabanu, Hindistan'ı tahrik, Karabanu, Kamantan'ı tahrik. Asıl maksat bu, fool. Kendi, yim beri öğütün, accident. Agar ısı accident esperon, yen sahibi Şia Sunni ladeye geçe, tan sahib gasan zid, tim karan salakar ne? Magari noksan as kez, gaso iz bronti yi muntazır ozı. Tabi sahibi bab kezi karo, agar zan, किस काम का फैन तेरे सुनने चाहिए इस मोटी मांसों की बना अगर युद्ध ही होता इस माहौल तक बनाऊँ जवाब दे चाहिए इस मांसों की बना बस इसे समझ जिम्मेदारी क्या इसकी तन साथ ही है क्या एनिकेट इसमें कोई जन जवान मस कुछ का कौन बैठे मगर इस साथ ये अलग ताबिया आज निर्वाय सबस सोती गादर रात में निर्वाय सम क्या क्या दस इतना ऐसा आग सबस ताबिया भर गई किस्मत Söyle bunu ağzınız. Bir kez dedi. Bu cevap değil, hem de mümkün sabdı. Tam ağacı kasanını giyin. Hem sattı, hem de işe izinli veriyor. Es esas karo. Yüzün, gün kenes yat mahi mübarek Ramazan ısmaz. Ye vaka büyüş ağa. Agar ne kış atmaz, gün kenes de ye ahal karo kudaya sirkini kış karo. İsla kez ki, yugu var ya bulgun. Yat, Hazreti Müşfak Mahmud, yat retasından şu cendri dervazı yer. Su harikat mı görüyorum, yıka işte yakın var. Yat retasından şu cendri dervazı ban. İtlikan su harikat kırıyor, işte yakın yer. Yıka işte yakın. Musalman, Musalman'ı sılayı, Musalman, Musalman'ı sırancınayı. Hem sizin ki amal-ı zahir, yen ahbet çabı gör, şiyen kur, ajan kurası. Gez, anta ahbete, أعمالكم أنتم لا تشعرون حط قصنا أعمال سيرة سيدي مروبي لي كيف؟ بس قاعد دلتس خوش شيء دوا سنين قروب تيه مخلص باني أعمال دلتس سنين دوا شيء قروب تيه أعمال قروب تيه خدا جنس توفيق يمي مهم والك رمضان كي بركة رسول رحمة سن ناو وشن كان مقاعدين رسول رحمت الفیضان می سوند شنای فرمود که آشو بر محبت زنون کرد رسول رحمت شو اسمش آیش بر رسول شیعه نماد مالو سنی نماد مالو یه میزان خدای دو یه نه چون نشی من سنی نم کادر یه تمام عالمی نم کادر رحمت پس که استیل آسی نیه پس که این رحمتی ترجمان بله سانی درسگوش بیس کار واتو گر مسلمان است نه کار واتو اگر مسلمان است که از حق واتر خدایا به حق محمد علی محمد اسکر اصلش هدایت اصلا اسلام است بر سعی کردم السلام علیکم و رحمت الله